السلام علیکم جی، کی حال اے میری پنجابی کامکس دی آڈینس؟ ایس ٹائم اسی موجود ہاں مظفر آباد اے، تھلے دریا چل رہیا اے، تہانوں دکھا رہے آں دریا۔ تے اسی ایس ٹائم موجود ہاں مظفر آباد قلعے تے۔ ہن نال نال تہانوں قلعے دا وزٹ کروانے آں۔ ہن اسی قلعے دے اندر جا رہے آں۔ ایہہ قلعے دا بیرونی منظر اے۔ ایہہ قلعے دا مین دروازہ اے۔ ایہہ قلعہ تقریباً 200 سال پرانا اے۔ ایتھے سانوں ملے نیں ساڈے اپنے دوست سردار ثاقب صاحب، جیہڑے ایتھے اپنا کشمیر پولیس وچ نیں۔ ایہناں دی مہربانی، ایہناں سانوں ٹائم دتا اے۔ ہاں وی مسلم کالج گروپ والے، تسی ویکھ لو۔ آ جاؤ بھاجی۔ ایہہ قلعے دا اندرونی منظر اے۔ پاکستان وچ نا ہسٹوریکل جنیاں وی پلیس نیں نا، ایہناں the care کونی ہوندی۔ نہیں تے پاکستان دیاں جنیاں ہسٹوریکل پلیس نیں نا، دنیا دیاں بہترین ہسٹوریکل پلیس نیں۔ ایہہ قلعے دا اندرونی منظر دیکھو، کیویں خستہ حال ہو گیا۔ ہیں، کم لگے نیں؟ اندر ہی وی باہر لگے۔ اچھا، کم لگے نیں تے خیر ہی اے۔ بڑا مختار بھائی، تسی سوہنے آ رہے ماشاءاللہ۔ ایتھے اک سلومو وی بنے گی۔ ریڈ فورٹ اے جی۔ کی قلعے دا ناں اے؟ Red fort. ایہہ قلعے دا ناں اے جی ریڈ فورٹ، قلعہ مظفر آباد۔ چک قلعہ، رتا قلعہ۔ ٹھیک اے، قلعے دی ساری ہسٹری لکھی۔ آ جو اگے۔ ایہہ سیڑھیاں نیں۔ قلعہ مظفر آباد بہت ہی پیارا اے ماشاءاللہ۔ ویکھو نا، ایہہ سارا قلعہ گول پتھراں نال بنیا اے۔ اس توں بعد ایہدے وچ سیمنٹ دی جگہ تے جیہڑے رتے روڑ نہیں ہوندے، اوہ اوہناں پیہ کے لائے نیں۔ ایہہ فیر اگے آ گیا جی مظفر آباد دا دریا۔ ہن میں قلعے دے بالکل ٹاپ تے آ گیا۔ ایتھے تہانوں پورا مظفر آباد شہر وزٹ کروانا۔ پورا مظفر آباد شہر۔ ہن میں ریڈ قلعے دے بالکل ٹاپ تے آ گیا۔ سارے قلعے دا وزٹ اے۔ ہن تہانوں ساڈے جوان آ رہے نیں۔ ایہہ جی ایندا تعمیر کروا رہی اے لاہور ڈویلپمنٹ اتھارٹی۔ اچھا جی۔ اوہدے نال ایہناں اوہ اپنی کر کے نا ذرا۔ ٹھیکیداری۔ آہو، ایہہ اوہدی تعمیر کر رہی۔ ایہہ 2005 آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ تباہ ہو گیا سی۔ فیر دوبارہ تعمیر ہوئی اے۔ ہن اوہدا ہی کم شروع ہو رہیا۔ ہاں جی ساجد بھائی۔ ویسے ویکھو نا، کیئر کوئی نہیں۔ بوٹیاں ویکھو وچ، گھاہ کیویں نیں اُتے۔ قلعہ جیہڑا بڑا خوبصورت اے، پر کیئر اُتے وی نہیں تے۔ صفائی تے بالکل ہی نہیں نا۔ ایمانداری دی گل اے، جیویں ایہہ قلعہ اپنا تاریخی مقام اے نا، دریا دے بالکل کنارے تے، اونی وی کیئر کوئی نہیں۔ جنے وزٹر آندے نیں نا پنجاب توں، پاکستان توں، ایہناں نوں چاہیدا کہ انج قلعہ ہووے کہ انج نا لس لس پیا کردا ہووے۔ ایہناں نوں قلعے دی ضرورت کوئی نہیں، پٹ کے اوتھے نہ لے چلیے۔ یار، انج جاندا ہوندا تے ہن اسی پہاڑ شہاڑ وی پٹ لے۔ ساڈے کول دریا کوئی نہیں، رولا اے۔ دریا ہے وے۔ اوئے ہوئے، بالکل ہی کیئر کوئی نہیں اے، گند ماریا۔ بڑا وڈا۔ ہاں جی۔ دیکھو نا کتنا وڈا اے، توں اگاں ایتھے آؤ نا۔ ماشاءاللہ، ہے بڑا وڈا۔ کیئر اوتھے جیہڑا نا کم۔ بالکل۔ یار، تے ہے وی بڑا پرانا، 1559۔ 1559؟ ہاں جی۔ 1559 وچ مکمل ہو گیا سی۔ کجھ 2005 دے زلزلے چ سارا تباہ ہویا سی نا، اس توں بعد کیئر ہوئی نہیں ایہدی۔ ایہہ ہن کوئی زلزلے چ ہے ہی نہیں۔